فروٹر نوں وی پھل آ گئے نیں ماشاءاللہ۔ اچھا، ایہہ اسیں مرچ دا پودا ایتھے لایا تے مرچ نوں اک مرچ لگی سی، پتا نئیں بچیاں نے توڑ لئی آ خورے۔ چلو کوئی گل نئیں۔ ایہہ ماشاءاللہ اسیں سجاوٹ کیتی اے۔ مارننگ بیل جیہڑی لائی سی نا اسیں ایہہ والی، تے ایہہ وی ماشاءاللہ ساڈی پھٹ کے سیٹ ہو گئی اے۔ اچھا، جیہڑے اسیں اودوں بیج لائے مٹر دے، اوہ ایہہ پاپڑیاں بن گئے نیں، ہلے ایہناں چ دانے نئیں بنے، پھل لگے نیں، ٹھیک اے جی۔ تے اگے ایہہ سیب the plant اے ساڈا، تے ایہہ وی انشاءاللہ پونگن ڈیا، پھٹن ڈیا، پتیاں کڈھن ڈیا نویاں، جس طرح کہ ایہہ والی پتی ایہنے، ایہہ والی پتی کڈھی اے، صحیح اے نا؟ ایہہ وی کڈھن ڈیا۔ اگلا ساڈا کنوں the plant ویکھو کیہڑا خوبصورت اے تے کیہڑی ایہدی خوبصورتی اے تے اوہ بہت ہی پیارا اے ساڈے گارڈن چ کنوں the plant. پچھلے سال ایہنوں ایہدوں کم پھل لگے سن تے پھل لگ کے تے اوہ کنوں بنے، دانے بنے، دانے بن کے تے ایہنوں کمزوری تھوڑی جیہی آئی، گملا پھٹ گیا تے فیر ایہنے نا پھل اپنا کیڑ دتا۔ پر ایتکاں اسیں ایہدی خدمت تواضع کیتی اے بہت اچھے طریقے نال۔ تے ایہہ یاد رکھیو، تہاڈے گھر نیمبو، کنوں، فروٹر، مسمی دے پودے ہون، ایہناں چ بور آیا، تھوڑا جیہا پانی نوں گھٹا لینا اے، ٹھیک اے نا؟ نیمبو، کنوں، فروٹر، مسمی، یعنی کہ سٹرس جیہنوں کہندے او، سٹرس کہندے نیں، کی کہندے نیں، یعنی کہ ترشاور پھل جیہڑے نیں نا، اوہناں نوں جنیاں وی پھل آیا نا، اوہ سارے پودیاں نوں پانی اگلی روٹین نالوں گھٹا دینا اے۔ ایسا نئیں کہ خشکی رکھو، پر جدوں دانے بنن گے اودوں فیر ایہدی روٹین تے لے آؤنا اوہنوں۔ لو، انار وی ماشاءاللہ ساڈا پھٹ آیا، پونگن آیا۔ ایہہ پلانٹ ساڈا کمزور توں کمزور ہوندا جا رہیا اے۔ دیکھاں گے کہ ایہدا کی بندا اے، کی معاملات کردا اے۔ اچھا، اک توت دی تہانوں دتی سی ویڈیو، بڑی پیاری تے بڑی خوبصورت جیہی شاٹ جی، کہ توت ساڈا جناب ایہہ چھوٹا، تہانوں کہیا سی کہ کتے دیوار دے وچ، کتے وی چھت تے، ٹینکی والی جگہ تے کتے توت شوت کوئی چیز اس طرح دی اگی اے نا، تے اوہنوں ضائع نئیں کرنا، اوہنوں کڈھ کے جھاڑواں مٹی، یعنی کہ نہ وی ہوئے نال جڑ ہوئے، تے گملے چ لا لو، پوٹ چ لا لو، کسے نوں تحفہ دے دیو گے، کسے نوں گفٹ دے دیو گے۔ اچھا جیہا ٹپس تہانوں دتا، سوہنا جیہا، خوبصورت جیہا۔ تے جناب اگے آ بینگن اے ساڈا۔ بینگن سردیاں چ فروٹ دتا بہت زیادہ، جیہڑے ساڈے پرانے ویورز نیں اوہناں نوں پتا اے۔ تے ہن الحمدللہ ایہہ وی بینگن لگا اک، تے اک ایس سائیڈ تے دوسری سائیڈ تے بینگن وی لگا، یعنی کہ دو بینگن ایہنوں لگے نیں۔ ٹھیک اے جی، اگے ساڈا امرود، تے امرود نے وی ماشاءاللہ تہانوں پتا اے، ایہنوں پچھلے سال تقریباً 15 توں 16 دانے لگے سن، تے ہن ایہدی اسیں تیاری نویں کرن ڈئے آں کہ نویں فروٹ ول نوں آئے، تے مینوں لگدا اے کہ ایہہ پھل شروع ہو گئے نیں ایہدے۔ ایہہ پھل نیں جیہڑے، ماشاءاللہ، ایہہ پھل مینوں لگدا اے کہ شروع ہو گئے نیں، اگوں مرضی اللہ دی۔ ایہہ ناشپاتی the plant اسیں لیا کے، تے ایہہ ساڈی انجیر the plant اے، گملا گیا ٹٹ۔ تے جناب، اج تہانوں اینا ہی اپنا گارڈن وکھانا اے۔ تے فروٹ پلانٹ تہانوں وکھائے نیں بڑے پیارے، تے تتلی وی ویکھو، پھلاں تے اصل تتلی آندی اے، ہیں جی۔ اوہ کدی ایدھر نوں آ، کدی اودھر نوں جا، کدی ایدھر نوں آ، کدی اودھر نوں جا۔ پر ویکھ لو، جان تے ہر بندے نوں پیاری اے نا، ہلے رچی مچی نئیں۔ دعاواں چ یاد رکھیو، اپنے تے اپنے پیاریاں دا خیال رکھیو۔ تے امتیاز علی سنگی دے دوسرے چینل، امتیاز علی سنگی دے دوسرے چینل، دوسرا پتا کی آ جیا تہاڈے سامنے، ایہنوں سبسکرائب کر لو، فیر کتے گل بات کردے نظر آواں گے۔ اونی دیر تک توں اجازت۔ اج تہانوں اسیں فروٹ پلانٹ وکھائے نیں۔ اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھنا، ساڈے حق چ دعا کرنی اے، اگلی ویڈیو دا انتظار کرنا اے۔ اللہ نے چاہیا تے دوبارہ فیر ملاقات کراں گے۔ السلام علیکم۔